اللہ دے نبی فرماندے میں اپنے اکھاں نال ویکھیا اپنی زبان دے بل لٹکی ہوئی ہے زبان دی اپنی باہر نکلی ہوئی ہے اس زبان دے اندر جہنم دا زبور پا کے انہوں زبان دے بل لٹکایا گیا ہے سارے وجود دا بوجھ تے وزن ایک زبان نے چایا ہے زبان کڑ کے انہوں جہنم دے اندر لٹکا دیتا گیا ہے اللہ دے پاک پیغمبر فرما دے وقت میں عورت نو ویکھیا او عورت اپنے سینے دے بل لٹکی ہوئی ہے او دے پیراں نو چا کے سینے نال چا بدھیا نے او دے ہتھاں نو دے سر نال چا بدھا نے ول اس عورت نو جہنم دے اندر لٹکا دیتا گیا ہے اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ فرماندے میں یوں جے منظر نال نال چلدا گیا تے نال نال دیکھا گیا ایک عورت نو میں ویکھے او دا چہرہ خنزیر والا ہے او دا باقی وجود گدے دی مانے دے اے باقی وجود کھوتے نال مشابہت رکھیندا ہے تے او دا چہرہ خنزیر دی مانے نظر آندا ہے وقت میں اگے ویندا ویکھے جو ایک عورت نو میں ویکھے او دا چہرہ کتے والا ہے باقی وجود او دا گدے والا ہے اونوں لٹکا دتا گیا ہے ایک عورت نو میں من کے دیکھے جہنم دے وچوں ایک صندوق کڈی گئی ہے اس صندوق دے اندر اگ دے شعلے پہ نکل دے ہیں عورت نو دے اندر پا دتا گیا ہے ون او عورت اتنی جڑے ویلے جہنم دی اگ دے شعلے میں سٹے دن او دی بدبو اتنی ہے کہ بندہ نال کھلو سکتا کوئی نہیں اتنی تافن پھیل گئی ہے اتنی سمل تے اتنی بدبو پھیل گئی ہے او دے وجود دی اللہ دے پاک پیغمبر فرماندے انہیں میں سارے مناظر ویدا گیا حتیٰ کہ ایک عورت ایسی ہے کہ او دے وجود دے اندر او دا منہ کھلے آیا تے وچ اگ دے شعلے پھریندے پین ول سارے وجود تے انہوں بچھو پہ لڑ دین سارے وجود تے او دے نال چمڑے ہوئے نے اے بچھو تے سپا نال او دا وجود بھر دیتا گیا ہے او دے منہ نو کھول کے جہنم دی اگ نال شعلے دیتے جا رہے ہیں تے بھریا جا رہے ہیں اللہ دے پاک پیغمبر فرمانے او میری بیٹی اے مناظر میں ویکھ کے بیٹھا روندا اے میرا بھرا علی اے منظر ویکھ کے میں بیٹھا روندا حضرت علی پریشان ہو گئے اما فاطمہ پریشان ہوئی آکھ لگے یا رسول اللہ اے بھی تا دسو اے جڑے تساں مناظر ویکھن انہاں دا جرم کیا ہے چونکہ بندہ جہنم دے اندر ونن تمیات ربہ مجرمن فإن له جہنم اس بندے ونن جدا جرم ثابت ہو ونن انہاں جرم کیڑا کیتا ہے غلطی کیڑی قصور کیڑا کیتا ہے جس بنیاد تے جہنم دے اندر پایا گیا ہے اللہ دے پیغمبر فرماندن جڑی میں پہلی عورت ویکھی ہے جے دے وال اتن او دا سارا وجود لٹکے ہوئے نال سہارا گھنن دی گنجائش کوئی نہیں میں پوچھا جبریل کو لوں اے دا کیڑا قصور ہے اے دا کتنا بڑا جرم ہے آکھے یا رسول اللہ اے دا جرم اے وے اے جدا گھروں نکل دی اے جدوں ہن توجہ کر سو سبحان اللہ اصل مقصد گل کرن دا اے ہے کہ جڑے معاشرے دے اندر گناہ پھیلے ہوئے انہاں گناہاں دا خاتمہ ہونا چاہیے اگر ایک گناہ ختم نہ ہوئے تو کردیاں حتی اتانا الیقین کہ اچانک اتے موت آ گئی سنبھلن دا بھی موقع نہ ملیا توبہ کرن دا وقت ہی نصیب نہ ہویا موت تا اپنے ٹائم تے آونی ہے او تا اللہ مقرر کیتی ہے اذا جاء اجلھا لا یستاخرون ساعتا ولا یستقدمون اتھے تا ایک گھڑی نہ اگا ہو سکتی ہے نہ پیچھے ہو سکتی ہے اپنے وقت دے اتے ہر بندے اپنی جان دے ہونی ہے مگر مسلم آدمی دے دل وچ ہوندا ہے اللہ دا ڈر تے تقوی او سنبھل کے زندگی گزاردا ہے تاکہ مرن تو پہلے میرے نام اعمال وچوں گناہ سارے
مٹ جاوے اللہ دے پاک پیغمبر فرماندے علی او میری دھی فاطمہ اس عورت دا قصور وے جڑی بالاں دے بل لٹکی ہوئی ہے سارا وجود جدا بالاں دے اوتے لٹکے ہوئے اس عورت دا جرم ہے کہ جدا گھروں نکل دیے جدوں گھروں نکل دیے گھر وچ راندی ہے سر تے دوپٹہ پائے ہوئے گھر دے اندر برقے دا اہتمام پردے دا اہتمام جن ویلے شاپنگ مال تے لگی گئی ہے بازار دے اندر خرید و فروخت تے لگی گئی ہے جن ویلے شادی تے ولیمے تے ٹر پئی اے دے سر دے اوتے دوپٹہ کوئی نہ ہوندا اے ننگے سر بازاراں وچ پھردی رہ گئی ننگے سر شادیاں دے اندر پھردی رہ گئی ننگے سر محفلاں تے مجلساں اٹینڈ کریں دی رہ گئی اینو کدے شرم ہی نہ آئی حیا نہ آئی حالانکہ اس نے سر اپنا ڈھانپنا حالانکہ اپنے وجود نو پردے دے اندر رکھنا اللہ دے پاک پیغمبر فرماندے جدوں گھر وچوں نکل دی اس ویلے دے سر تے دوپٹہ کوئی نہ ہوندا اے سر نہ کجن دی وجہ نال سر دے اوتے چادر نہ رکھن دی وجہ نال اے دے نال اے معاملہ